بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ اے جے قرآن، سبحان اللہ، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان۔ پڑھا کر، لکھنا نہیں آتا تو کی کریا کر۔ سبحان اللہ، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان۔ پڑھا کر، پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر۔ لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ آہا اللہ، قرآن اور صاحب قرآن دے بارے کہا کہ کس نے حبیب خدا نہ کہو، یا اس تو میاں آسان، کون کہتا ہے کہ حبیب خدا نہ کہو، کون
ہے سردار انبیاء نہ کہو، یہی فلسفہ ہے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو۔ یہ ہوئی دعوت ساڑی، خدا سے تو کم ہیں اور سب سے زیادہ، قرآن اور صحابہ کرام، بس یہ ہوئی میرا ٹاپک ہوئے گا تھوڑے جے وقت اندر۔ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد۔ آج گل ایتھے مکے گی جہدے چ لوری بھی ہوئے گی، آج لوری بھی بار بار ساتھی کہتے ہیں قاری صاحب خدا دا نام لو، اتنا بھی ترسانا نہیں بنتا جنہ تسی ترسا چھڈیا لوری تو۔ جی جی ادھر ویکھنا، جی جی میرے سونے، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، شریک خدا اور مثال محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ جدو آقا دا نام آتا ہے نا، اللہ دی قسم کھا کہنا تواڈے بھی دل نو اس طرح ہی ہوندا ہوئے گا، ہر بندے دی محبت ہے نا پیارے محبوب نال۔ میرے تے دل نو اے جنا محبتاں دے رگ پیندے نے، رگ کھچاں پیندیاں نے محبتاں دی۔ اتنا پیارا نام، اتنا میٹھا نام میرے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، صلی اللہ علیہ وآلہ، بول دے نہیں تھوڑے تھوڑے کٹ بول، صلی اللہ علیہ آلہ ہی میں کیوں کلایا، دو تین میری ریپیٹ کیوں کروایا، تاکہ کل نو کوئی ایسا بندہ، کئی بندے سوال برائے سوال کر دینے، اعتراض برائے اعتراض، کوئی کہہ ہی پہندا تانوں، کئی لوگ اکثر ہی کہندے نا او جی آل نو تے مندے مندے کوئی نہیں نا، یہ آل دا ذکر ہی کوئی نہیں کیتا، کیوں جی تسی گل کر سکتے ہو سونیا، ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے، نہیں سمجھے ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے۔ جے آل نو ساڑے دل وچوں کٹ دیتا جائے، صحابہ اور اہل بیت نو آل نو کٹ دیتا جائے تے ساڑا تا ایمان سانو جنت وچ نہیں لے جا سکتا۔ ہاں جی صلی اللہ علیہ آلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اتنے پیارے پروگرام نو ماشاءاللہ اس قدر تواڈا ذوق شوق نال اس اللہ دے گھر اندر تشریف لے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے سونے خوش قسمت لوگ ہو کہ جنہاں نو اللہ نے اپنا مہمان بنا چھڑے، اے مہمان ہو تسی رب دے، ہاں میرا مہمان ہوئے، کیوں جی میرے کول آن والا میرا مہمان، تواڈے کول آن والا تواڈا مہمان، اسی اس ویلے سارے اللہ دے گھر چائے بیٹھے ہاں، اللہ دے مہمان۔ اللہ فرماتے ہیں میں اپنے مہمانہ دی مہمان نوازی اپنی شایان شان فرمانا، کٹ تو کٹ مہمان نوازی دے طور تے جنت ہوئے گی۔ اللہ فرماتا جنت تو کٹ جے میں مہمان نوازی کراں اپنے گھر آن والے مہمان دی، مینوں شرم آندی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ فرمانا ذرا، میرے اور تو آڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد، دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے، ذرا زور نال تے بڑے ذوق شوق دے نال دروداں دی چھنڈ پہ جائے، اگر درود دی چھنڈ پائیں گا اللہ تیرے منہ وچ کھنڈ پا دے گا۔ جی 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 سارے کہو حضرت محمد
صلی اللہ علیہ وسلم. ادھر ویکھنا میرے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا زینوا القرآن باصواتکم. قرآن مجید نو اپنی آوازاں نال بنا سوار کے پڑھیا کرو. حدیث بخاری دی لیسا منا والی آپ نے فرمایا لیسا منا من لم یتغن بالقرآن. فرمایا جڑا بندہ قرآن مجید نو سونے انداز نال طرز نال بنا سوار کے ترنم نال نہیں پڑھدا لیسا منا. آقا فرمایا وہ ساڈے وچوں ہی نہیں ہے. جی جی میرے پیارے ویر باتاں دور نہ چلیاں جان. ادھر ویکھو قرآن دیاں تاثیراں تے انوکھیاں ہی. پہاڑ بھی اللہ دے ڈر کولوں آخو زاریاں کر لگ جان. اگر پہاڑاں تے بھی قرآن نازل ہو جاندا اللہ نے فرمایا تے پہاڑاں دیاں مثالاں وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ. اے لوگاں واسطے بیان کرنے لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ تاکہ لوگ غور و فکر کرن لگ جان. ایک بڑی پتے دی بات بتاواں. ادھر ویکھو سلیمان بن عبد الملک بہت بڑا مکہ دا حکمران ہے. حج کرن واسطے مکہ مکرمہ چ پہنچیا اور جناب دے بعد حج تو بعد مکہ مکرمہ تو بعد مدینہ منورہ تشریف لے گیا. مسجد نبوی اندر انہاں دی ملاقات حضرت ابو حازم نال ہوئی جو مسجد نبوی دے امام اوتھے حدیث دا درس دینے والے محدث انہاں نال ملاقات ہوندی ہے. بڑیاں ہی گلاں مگر میرے مضمون نال رلدا جو پوائنٹ ہے وہ بیان کراں. کہندے نے سلیمان بن عبد الملک دا حکمران تے سوال ویکھو کیہو جے کردا پیا ہے. کہندے نے دسو اللہ دے دربار اندر لوگاں دی پیشی کیڑی صورت اندر ہوئے گی؟ کہندے نے گل سمجھ لینی تے بڑی آسان ہے. انج سمجھو جڑا نیکوکار بندہ ہے او دی انج پیشی ہوئے گی جویں کوئی بندہ کاروبار دی غرض نال باہر دے ملکاں دے اندر گیا ہوئے 4-5-7 سالاں بعد بڑی دولت لے کے واپس لوٹدا ہے. واپس آندا ہے او دے اہل خانہ او دے گھر والے او دے جناب ریلیٹیوز او دیاں خاطراں داریاں کردے پھرن گے او دے اگے پیچھے مہمان نوازیاں کندیاں پھرن گیاں. اسی طرح نیک بندہ جدو اللہ دی بارگاہ اندر جائے گا نزلا من غفور رحیم. اے تے رب دا مہمان ہوئے گا عرش والا آپ دا میزبان ہوئے. جی جی یہ برا بندہ ہے انج سمجھو جویں کسے ظالم آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے نے مگر پیادے دوڑائے ہون ہتھ کریاں مار کے پیراں اندر بیڑیاں ڈال کر کے پاپ بجولا بنیا جوڑیا ہوا غلام اپنے ظالم آقا دے سامنے جس طرح قابل لعنت اور قابل نفرت ہوئے گا ایویں نافرمان بندہ بھی اللہ دے دربار اندر قابل لعنت قابل نفرت ہوئے گا. سلیمان بن عبد الملک فرما دینے جے جناب چلو لوگاں دی گل چھڈو کم از کم مینوں تے پتہ چل جائے کیڑی صورت اندر اللہ دے دربار اندر پیشی ہوئے گی. کہندے نے ایک گل تے اللہ دے قرآن نے دس چھڈی ہے قرآن کولو پوچھ لینے کہندے نے کیڑی آیتاں دے اندر نال ہی پڑھ دینے ان الابرار لفی نعیم. نیک لوگ اللہ دیاں نعمتاں دے اندر ہون گے وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ.
الجحیم، برے لوگ جہنم دا بالن بن گئے۔ سلیمان بن عبد الملک کہندے نے یہ انجام کار اعمال تے منحصر ہے، یعنی گل جے عملاں تے مکنی ہے تے اللہ دی رحمت کی ہوئی۔ کہندے یہ بھی قرآن کو ہی پوچھ لینے ہاں، یہ بھی قرآن کو ہی پوچھ لینے ہاں۔ کہندے نے کیڑیاں آیتاں دے اندر نال ہی ابو اعظم پڑھ دے نے ان رحمت اللہ قریب من المحسنین، بے شک نیک لوگاں دے قریب اللہ دی رحمت ہویا کر دیے۔ سلیمان بن عبد الملک اکھاں چ آنسو لے کوئے ڈب ڈباں دیاں اکھاں نال اٹھے تے جاندیاں جاندیاں کہندے نے ابو عازم تیریاں ایہو جیاں گلاں سننے دی میرے اندر تاب نہیں ہے۔ ادھر ویکھنا گل دور نہ نکل جائے، جناب امام عبد الرحمن جناب مبارک پوری رحمت اللہ علیہ وہ اپنی مشہور زمانہ کتاب تحفۃ الاحوذی دے اندر زرارہ بن ابی اوفا دا واقعہ لکھتے نے۔ یہ صحابی تے نہیں مگر تابعی نے تے تابعی بھی من اوسط التابعین، اوسط درجے دے تابعی جناب انہاں دے سامنے قرآن پڑھنے والا قرآن پڑھ رہا ہے، پڑھ دیاں ایتھے ہی پہنچے آئے سورہ مدثر ایدی 8 اور 9 نمبر آیتے فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ۔ یہ ہو جا دن ہوئے گا جس ویلے سور پھونک دیتی جائے گی، بڑا سخت دن ہوئے گا، دودھ پلانے والیاں اپنے بچیاں نو دودھ پلانا بھول جان گیاں، اور جناوت تازہ کل ذات حمل حملہ کا حمل والیاں حمل گرا دین گیاں، وَتَرَى النَّاسَ سُكَارَى، اور تو دیکھے گا لوگ بے ہوشی دی عالم اندر پیک ہون گے، وَمَا هُمْ بِسُكَارَى، یہ بے ہوشی نشے دی وجہ کر کے نہیں ہوئے گی، وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، اللہ دے سخت عذاب دی وجہ کر کے ہوئے گی۔ جناب اتنی گل سنی پورا قیامت دا نقشہ سامنے ذہن اندر گھم گیا، اور روندیاں کھڑے ہو گئے، کھڑے گریا تاری ہو گیا۔ یکا یک الفاظ موجود نے خرا میتا، ڈگے تے ڈگ دیا دی جان نکل گئی۔ اللہ اکبر اللہ، قرآن سن کر کے روئے ہی نہیں، آنسو ہی نہیں نکلے بلکہ جان ہی نکل گئی۔ سونیاں گلاں تے دور چلیاں جان گیاں۔ ادھر ویکھو فضیل ابن عیاض زمانے دا چور تے او چکا بندہ مکاناں دیاں چھتاں عبور کر رہا ہے، جس جھگے نو لٹنا سی، جس گھر اندر سن لانا سی، سن سمجھ دیو نا، سن لانا سی، اسے گھر وچوں ایک بڈڑا جا بابا قرآن دیاں تلاوتاں کر رہا ہے۔ ہمیں اگے چل کے دسنا، بابے نے قرآن پڑھیا، قرآن دی برکت نالو دا مال لٹنے تو بچ گیا، فضیل دا ایمان لٹنے تو بچ گیا۔ اللہ کہ جناب پڑھ دیا بابا جی ایتھے ہی پہنچے ہوئے نے۔ جدوں فضیل نے کن لایا، بابا کہندا پیا الم یأنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، ایمان والے ہو کیا تواڈے تے ویلا نہیں آیا اپنے اللہ کولو ڈر جاؤ۔ اسی ویلے فضیل دی چیخ نکلی ہے، کہندا کمڑیا فضیلا اجے تک تیرے تے وقت نہیں آیا کہ اپنے اللہ کولو ڈر جائیں۔ اللہ فضیل اپنے آپ نو بات کرنے لگ گیا ہے۔
اللہ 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 اس واسطے بس روندیا جا رہا ہے تے نالے کوئی ایت پڑھتا جاندہ ہے یہ کوئی جملہ دہرا رہا ہے انی اخاف اللہ انی اخاف اللہ میں اللہ کو ڈر گیا اللہ کو ڈر گیا فضیل سدھے جا کے مسجد اندر تہجد نیت لیندے نے آہا آہا واہ قرآن تیریاں تاثیراں چوراں تے ڈاکوئیں نو رب دا ہے جی ولی بنا دینا ہے اے قرآن رب دا کلام تیرا اعزاز ہے تیرا معجزہ آہا سبحان اللہ بس فضیل اے دے بعد انہاں نو کدی کسے نے مسکراندیاں نہیں ویکھیا سی جناب قبرستان تو کے آندے انج لگدا جویں بندہ اگلے جہان نو مڑ کر کے آیا ہے اس واسطے قرآن پڑھ رہا سا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ یہ لوگاں واسطے میرے تو آڑے واسطے مثالاں بیان ہوندیاں نے لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ تاکہ غور و فکر کر لوگ تدبر کولوں سمجھ کولوں کام لین عقل کولوں کام لین اس واسطے مثالاں بیان کیتیاں جاندیاں نے ہن جناب صاحب قرآن دی بات کریے اے قرآن ادھر صاحب قرآن حضرت محمد جوان صلی اللہ علیہ وسلم جی جی پھر لمبیاں چوڑیاں باتاں بڑیاں ساریاں حدیثاں دا ایک دن میرے تو جوڑنے شروع ہو گئے میں کہا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا جگ اندر تسی بھی شامل ہو نا تے کل نو کوئی نے کہا جے ساڈا تے نا ہی نہیں لیا کسی نے ہاں جی جگ وچ تسی بھی شامل ہو ہاں جی تہاڈے بھی پیر و مرشد میرے پیارے محبوب پیغمبر جناب فرشتیاں دے اور جناب نیک اور صالح تے مومن جنہ دے ساریاں مخلوقاں دے پیغمبر رب دے بھی پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس واسطے میں عرضاں لائیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا ایک میرے دوست نے فوجی حبیب گجرات دے رہن والے میرے بڑے سالاں تو میرے نال اٹیچ جس دن میرے اے کلام تے اے جملہ انہاں کو پہنچیا نا پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا اور میں نے لکھ کے میسج کر دینے قاری صاحب نبی پاک تو ہمارے بھی ہیں کی مطلب نبی پاک تے ساڈے بھی نے انہوں نے لکھیا میں نے اس دن پتہ لگیا کہ فوجی حبیب اہل حدیث سارے میرے نال نے سارے ہی سنتے ہیں سارے تقریراں دیوبندی بریلوی اہل حدیث حتیٰ کہ اہل تشیع دے گھراں دے اندر بھی ساڈیاں کیسٹاں دیاں لائبریریاں بڑیاں ہوئیاں ہے جی کسی نے کچھ کہنا ہی نہیں کیوں جو اسی ایڈوکیٹ ہاں قرآن و حدیث دے اسی وکیل ہاں وکیل دا کام ہے دلائل دینا فیصلہ جج کردا ہے جج اسی تانوں بنانے ہاں ہاں تے پھر لڑائی کاری ہوگی لڑائی تے ختم جدو جج تسی بن گئے فیصلہ تسی کرنا ہے دلائل اسی دینے تے میں اگوں لکھ کے کی گلیا میں کیا لکھیا نہیں میں وائس میسج کرنا زیادہ میں کیا فوجی صاحب تسی بھی تے ساڈے ہی ہو لو اس دن تو بعد فوجی صاحب ساڈے ہی نے انج لوگاں نو اسی نال رلانے ہاں انج پیار دی دعوت محبت دی دعوت دینے ہاں تسی سارے ساڈے ہو تسی سارے ہاں ساڈے میں بولاں گا سارے تسی شمار ہو گے کلا میں نہیں دو چار بندے نہیں ادھر ویکھو پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین ذات جگ اتے چھا گیا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے راگی پا گیا سید کونین ذات جگ اتے چھا گیا علم نشرح لکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا
جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے ادھر ویکھو نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نوں قرآن ملیا بتاں دے پجاریاں نوں اکو در پا گیا سید کونین دا تے جس نے قرآن مجید اندر پیارے نبی دا اخلاق وکھڑا ہوئے تے قرآن دے ورکے پڑھ لوے ہر صفحے تے میرے محمد دا اخلاق لکھیا ہوئے امی عائشہ گواہ نے امی فرما دیا نے پوچھیا نا چند صاحب نے امی پیارے محبوب دا اخلاق کی سی امی فرما دیا نے تسی قرآن نہیں پڑھیا انہوں نے کیا قرآن تے پڑھیا ہے امی فرمایا کانا خلقہ القرآن سارے دا سارا قرآن میرے آقا دا اخلاق ہے اخلاق بمانا ہے عادات جنیاں ساریاں دیاں ساریاں عادات چنگیاں قرآن اچ موجود نے تے ساریاں عادتاں میرے پیارے محمد دے اندر موجود نے سمجھ آئی نا جی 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 اگر مکے تے مدینے دیاں گلیاں چلدا پھردا قرآن ویکھنا ہوئے تے میرے محمد نو ویکھ لو جی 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 نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نوں قرآن ملیا بتاں دے پجاریاں نوں اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے کوٹ مومن دے عباسیہ تو بن جا مدنی دا یار فیصلہ آبادیہ تو بن جا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ دے اعزاز سونا پا گیا صاحب قرآن دے القاب سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دائے پیر سباں دائے پیر جی سونے ویر آ میرے سونے ویر تیرا توجہ تے فرمانا تجھ کو آج پھر ٹرکالوجی لا کے چلے رہے نہیں ایسی بات نہیں ادھر ویکھنا جی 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 سنو لوری حلیمہ دی لوری شیمہ دی سناواں یا حلیمہ دی بولو حلیمہ دی چاہو جی ماشاءاللہ لو میرے سونے ویر ہاں جی ادھر ویکھو دائی حلیمہ دیوے محمد نو لوریاں نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں سمجھا جی آپ میری لوری نو اے میرے تو جڑے رہے تے ایک سریکی شاعر ہے ملتان دے ادھر پتہ نہیں کیسر لگی اسی انہوں جان دے نہیں شاعر سی یا کو مولوی سی ٹھیک ہے نا وہ اسی جلال آباد شمالی ملتان دے پرلے پاسے ایک بڑا گاؤں ہے اتھوں تقریر کر کے واپس ملتان لاری اڈے آئے نا اتھے وہ کیسر لگی ہوئے وہ تو بڑے بڑے تامے ڈبے بڑے بڑے لگے پورا لاری اڈا گونجے پیا انہیں لفظان ود کٹ کر کے نا انہاں نو جناب سریکی دے وچ لفظ استعمال کیتے ہوئے تے کوے کی پیا سریکی زبان مٹھی تے بڑی ہے نا کوے دائی حلیمہ دیوے دائی حلیمہ دیوے ماہی کلوریاں ادھر سبحان اللہ دے کڑکار پہ پہن پورے لاری اڈے جا اللہ ہیں جی ماہی دی جگہ دے اسی آکھیا دائی حلیمہ دیوے محمد نو محمد صلی اللہ علیہ وسلم دائی حلیمہ دیوے محمد نو لوریاں نوری ملائک کھچ دے جھولے جھولے دیاں ڈوریاں
جی جی سمرا بنا کے سونا ملک نورانی آون سونے نو تک دے جاون جویں چن نو چکوریاں دائی حلیمہ دیوے محمد نو لوریاں چمدی پشانی ہر دم قدمہ تے بوسے دیندی چمدی پشانی ہر دم قدمہ تے بوسے دیندی چمدی سونے ہتھاں تے باواں گوریاں دائی حلیمہ دیوے محمد نو لوریاں اگلی گل سن ذرا دائی دے باغ بھلے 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 دائی دے باغ بھلے محمد جس دے ولے جدی ونڈ اندر سونا محبوب آیا دائی دے باغ بھلے محمد جس دے ولے شکراں بنڈاوے گھر گھر بھر کے کٹوریاں دائی حلیمہ دیوے محمد نو لوریاں طائف دیاں دائیاں یاوان سونے نو تک دیاں جاون اجڑیاں چھڑ چھڑا کے آگیاں سڑنا جدو تمہاں پہیاں نا میرے محبوب دیاں تے دوڑیاں دوڑیاں آئیاں طائف دیاں دائیاں سونے نو تک دیاں جاون جویں جو گویاں انہاں دے دلاں دیاں چوریاں دائی حلیمہ دیوے محمد نو لو سواریاں کمزور لاغر چلن تو ہویاں عاجز سواریاں کمزور لاغر چلن تو ہویاں عاجز مکی سواری کیتی ہویاں شازوریاں دائی حلیمہ دیوے محمد صلی اللہ دائی حلیمہ دیوے محمد نو لوریاں اگلی گل سن ذرا شانہ حبیب دیاں پوچھو حلیمہ کولو شانہ حبیب دیاں پوچھو حلیمہ کولو شانہ کی جانن جڑیاں عقلوں نے کوریاں دائی حلیمہ دیوے محمد نو لوریاں بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا لاوے بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا لاوے معراج دی شان کتھے کھجیاں تے بوریاں سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک میرے محترم و مکرم بیماراں واسطے دعا کرنی ہے جنہ دے اندر میرے محترم عابد حسین اللہ تبارک و تعالی میرے عابد الرحمن ہیں جی پیارے پیارے جے ہیں جی عزیزم اللہ تعالیٰ انہوں دی قبر نو جنت الفردوس عطا فرمائے قبر نو جنت بنا دے وے جنت اعلیٰ مقام عطا فرما دے وے انہوں دے والد گرامی جناب میاں محمد انور حسین صاحب انہاں واسطے دعا کرنی اللہ تبارک و تعالیٰ انہوں صحت والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے اے پتر دے لگے ہوئے اس پودے نو ہیں جی ویکھنا اپنی آنکھاں دے نال ماشاءاللہ محنتاں کیتیاں ہن ماشاءاللہ محمد سرور صاحب اللہ دی مہربانی نال محمد شاہد صاحب انہاں دے والد گرامی ماشاءاللہ دن رات ایک کر کے پیسہ بھی خرچ کر دینے محنتاں بھی کر دینے ماشاءاللہ اس گلشن نو پانی دے رہے نے اللہ ایک دن انشاءاللہ اس گلشن نو آباد فرمائے گا ہونی آباد ہے اجے کمپلیٹ بھی نہیں ہویا عابد الرحمان ہوندے تے اج نو ایڈے ایڈے 2-4 مرکز ہور بنے ہون میں انشاءاللہ اللہ مدد کرے گا بہت جلدی کمپلیٹ ہوئے گا ماشاءاللہ اسی سوچ نہیں سکتے ساں کہ ایس علاقے دے اندر ایڈا بڑا پلازا ایڈا بڑا محل بن جائے گا ماشاءاللہ اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت دے نال انہاں دی کافشاں نو قبول و منظور فرمائے ہن جڑا اس گلشن نو پانی دے رہے نے آپ جاری فرما رہے نے میرے محمد سرور صاحب اللہ اکبر انہاں دی محنتاں نو بھی اللہ قبول فرمائے انہاں دے بھائی دیاں جتنی ٹیم جتنے لوگ تسی انہاں دے نال کندھے نال کندھا لا کے کھڑے ہو اے تہاڈا قیامت تک واسطے صدقہ جاری ہے
انشاءاللہ ایک قائم رہے گا، مرکز قائم رہے گا۔ جڑے جڑے لوگ ایدی آبیاری فرماندے رہن گے انہاں نو اجر ملدا رہے گا، جڑے مخالفت کردے رہن گے او مردے مردے ایک دن مر جان گے، رسوائی دی موت مر جان گے۔ اسی پہلے دعا کر رہے ہیں، دیکھو افطاری دے ٹائم کنی باری دعا کیتی ہے؟ 3-4 باری۔ پہلی گل ہے اللہ انہوں نے ہدایت دے دے، ٹھیک ہے نا؟ تے دوسری گل ہے پھر بھی اللہ ہدایت ہی دے جی ہدایت انہوں دے سچ نہیں تے پھر وہ جڑی میں گل کیتی ہے پھٹا چک دے، پھر اللہ پھٹا چک دے، پھر کی کرنا ہے؟ بے دہتیاں دا کی کرنا ہے؟ کیوں جی؟ اس واسطے توجہ فرماؤ، آؤ دعا کریے اللہ راضی ہو جائے۔ افطاریاں سحریاں کرنا کروانا کیسا ماشاءاللہ تھوڑے جے وقت دے اندر کیویں باہر لائی اللہ دے مہربانی نال۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار۔ اللہ ساڈے گناہ اور غلطیاں معاف فرما، سارے بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، دکھیارے بندیاں دے دکھ دور فرما۔ عرش والیا اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما، اللہ ادھے آباد کرنے والیاں نو بھی آباد فرما، دنیا چ بھی آباد رکھ، جدو اللہ تیرے دربار جان تے جنت چ آباد فرما دی۔ اللہ جتنے فوت ہوئے نے محترم جناب قاری عابد الرحمن سمیت جتنے بھی فوت ہوئے، میرے استاداں سمیت والدین سمیت جنہ دے بہناں بھائی عزیز و اقارب جو فوت ہوئے نے، اللہ سارے نو بخش دے، سارے دیا قبراں نو جنت دے باغ بنا، جدو تک زندہ رکھیں بڑی شان نال، مارے تے پختہ ایمان نال، اللہ خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔ اللہ اتنے اچھے انتظامات فرمانا، سحریاں دے افطاریاں دے، اے افطار پروگرام ماشاءاللہ ہاں جی رج کے ٹکا کے ماشاءاللہ افطاری کی تساں ہن دل کھول کے رج کے سیر ہو کے کھانا کھاؤ گے۔ اللہ تبارک و تعالیٰ کو دعا کرے جی، صرف اس گلشن دی آبادی واسطے دعا کرنی ہے، اللہ انہوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ تے میں جوڑے میں آکھیا اللہ ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرمائی، تیری توحید نو منن والے، تیرے نبی دیاں سنتاں اپنان والے، تیری راہ اندر علماء تے طلباء تے شعراء تے اور مسجدہ مدرسیاں تے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہی، خرچ کرنگے تو اپنے وعدے نبھاندیاں ہویاں، اللہ انہاں دے رزق وداندہ ہی رہی، رزق ود جاندہ ہے پھر ایمان ڈول جاندہ ہے، اللہ پھر ایمان دیاں حفاظتہ بھی فرماندہ ہی رہی۔ ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی۔